سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی حسنین دائے بابا سونے نبی دویر حسنین دائے بابا سونے نبی دویر بہتر علی علی بہتر علی علی برتر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی جس دان کوئی ثانی سارے جہانی اندر جس دان کوئی ثانی سارے جہانی اندر وکھرا او موتیاں چوں گوہر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی جیدہ تکن عبادت جیدہ سخن عبادت جیدہ تکن عبادت جیدہ سخن عبادت میرے نبی دا کامل میرے نبی دا کامل مظہر علی علی ولیات صوفیاں دارا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی جس شخص نے بھی پڑھیا مولا علی دا دامنے جس شخص نے بھی پڑھیا مولا علی دا دامن جاون نہیں دیندا اسنو جاون نہیں دیندا اسنو در در علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی جود و سخا دا پے کر صبر و رضا دا پے کر جود و سخا دا پے کر صبر و رضا دا پے کر علم و عمل دا یکتا علم و عمل دا یکتا زیور علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سب غوث تے کتب نے طاہر علی دے نوکر سب غوث تے کتب نے طاہر علی دے نوکر سب دی ولاد مرکز سب دی ولاد مرکز حیدر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی سادات رہنما رہبر علی علی ولیات صوفیاں دا سرور علی علی سرور علی علی